کہ ملے، ملے درد بے موسم زندگی نوں، ملے درد بے موسم زندگی نوں، فوجی ناصر، ملے درد بے موسم زندگی نوں، شباب دی لہراں رو پئیاں۔ ہک سنگت کھڑا کے کونجاں دی، کجھ یار قطاراں رو پئیاں۔ اور جتھے رہی اے رونق ہاسیاں دی، او اجڑیاں تھاراں رو پئیاں۔ گھر اجڑیا تک مجبوراں دا، بے چین دیواراں رو پئیاں۔ اور بلبل توں گلشن جد چھٹیا، مدثر بھرا، بلبل توں گلشن جد چھٹیا، ڈھائی مار بہاراں رو پئیاں۔ مینوں واصف ویکھ اداسی وچ، سنگ دل سرکاراں رو پئیاں۔ ہک ویکھ کے قیدی پنجرے وچ، پنجرے دیاں تاراں رو پئیاں۔ دوستو، ہن میرا دوسرا چھوٹا بھرا، بہت ہی خوبصورت لکھاری، کوٹ لکھرانہ توں تشریف لایا ہے، جناب عتیق احمد عتیق صاحب۔ آؤ جناب عتیق احمد عتیق صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ جملہ واجب الاحترام بندہ ناچیز عتیق سیال دے ولوں محبتاں بھریا سلام۔ اور اس توں بعد دو چار دوہڑے استاد ہوراں دا سبق۔ پہلے عقیدت کہ نہیں ہردا کہیں میدان دے وچ، نہیں ہردا کہیں میدان دے وچ، جیہڑا پنجتن نال ہے جڑیا۔ بہراں دا سایہ سر تے ہووے، او بشر کدی نہیں تھڑیا۔ اور جتھوں راغب جیہے صاحب اولاد ہوندن، اتھوں راغب جیہے صاحب اولاد ہوندن، اتھوں خالی کوئی نہیں مڑیا۔ سائیاں بال کہا چھوڑی امت دی خاطر، سانوں کنڈا وی کدی نہیں پڑیا۔ سائیاں بال کہا چھوڑے امت دی خاطر، سانوں کنڈا وی کدی نہیں پڑیا۔ کہ میں کدن جناب دے میش دا ہاں، واہ واہ۔ من مرضیاں کردے وتو۔ واہ واہ۔ اے تاب کہ میں کدن جناب دے میش دا ہاں، من مرضیاں کردے وتو۔ ساڈے دل تے راج تواں دا ہے، من مرضیاں کردے وتو۔ کہ میں کدن جناب دے میش دا ہاں، لکھ ترضیاں کردے وتو۔ ساڈے دل تے راج تواں دا ہے، من مرضیاں کردے وتو۔ اور گتو مار عتیق یا زندگی بخشو، خود غرضیاں کردے وتو۔ مینوں مار کے میں جیہا لبھن دے پاروں مڑ عرضیاں کردے وتو۔ کہ کوئی سجن عتیق کہیں مخلص دا دشمن دی حد تائیں نہ اپڑے۔ پکا کناں دا رہ تے کہیں قیمت کسے ہور دے سد تائیں نہ اپڑے۔ رد دشمن کرن تاں کجھ نہیں ہوندا، کوئی بیلی رد تائیں نہ اپڑے۔ ٹھڈے مار کے ملک لتاڑ چھڑیندا اے، شالا غربت قد تائیں نہ اپڑے۔ شاباش، شاباش، شاباش۔ عتیق شعر بول پڑے یار۔ واہ، واہ، واہ۔ عتیق بھائی، کیا بات ہے۔ کہ کوئی سجن عتیق کہیں مخلص دا دشمن دی حد تائیں نہ اپڑے۔ پکا کناں دا رہ تے کہیں قیمت کسے ہور دے سد تائیں نہ اپڑے۔ رد دشمن کرن تاں کجھ نہیں ہوندا، کوئی بیلی رد تائیں نہ اپڑے۔ ٹھڈے مار کے ملک لتاڑ چھڑیندا اے، شالا غربت قد تائیں نہ اپڑے۔ اور ڈھلی دیگر پھٹن تے کوئی نہ دل شاہ زور ہو کے مینوں چھوڑ گئے۔ ہوندے سجن تے پھٹنا کوئی نہ نے، کئی ہور ہو کے مینوں چھوڑ گئے۔ کیا بات ہے یار۔ ڈھلی دیگر پھٹن تے کوئی نہ دل شاہ زور ہو کے مینوں چھوڑ گئے۔ ہوندے سجن تے پھٹنا کوئی نہ نے، کئی ہور ہو کے مینوں چھوڑ گئے۔ ہن زر دے شوق تے فطرت دے کمزور ہو کے مینوں چھوڑ گئے۔ وس آپ عتیق دے دل دے وچ مڑ چور ہو کے مینوں چھوڑ گئے۔ وس آپ عتیق دے دل دے وچ مڑ چور ہو کے مینوں چھوڑ گئے۔ کہ ڈھٹھے پے نوں ہر کہیں چونڈی رکھیا، کہیں تن تے ماس نہ چھڈیا۔ بھائی، کیا بات ہے۔ ڈھٹھے پے نوں ہر کہیں چونڈی رکھیا، کہیں تن تے ماس نہ چھڈیا۔ ساتھوں جئیں دی آس توں جی نہ آئی، اوہنوں کہیں دی آس نہ چھڈیا۔ اور نبھی عمر عتیق اداسیاں وچ، سکھ امن دا پاس نہ چھڈیا۔ سکھ کدن نصیب غریباں نوں، کدی آون راس نہ چھڈیا۔ اور کہ جیہڑے پونگ عتیق ہن پانی دے، کیویں پتہ نہیں اگ تائیں آ گئے۔ واہ جی، کیا بات ہے، واہ۔ واہ، واہ، یار، عتیق دی تاڑی مارو یار، واہ، واہ۔ بہت خوبصورت، بہت خوبصورت۔ کہ جیہڑے پونگ عتیق ہن پانی دے، کیویں پتہ نہیں اگ تائیں آ گئے۔ خود غرض جہان دی غرضاں لے کے سنگتاں دے وگ تائیں آ گئے۔ اور میرے غلط وصاں دی آڑ دے وچ میری سوچ الگ تائیں آ گئے۔ ہتھ جدن پیو نے چھکن دے پاروں میرے سر دی پگ تائیں آ گئے۔ واہ، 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 میرے سر دی پگ تائیں آ گئے، واہ، واہ۔ اور آخری شعر ہے کہ جیہڑے سنگ دسدا ہوں، اوداں عتیق مینوں اوہ سنگت دے وگ دا کے کیتا ای۔ ہائی آپ ماڑا جیہا نگ مندری دا، اس لج دے نگ دا کے کیتا ای۔ ہاں کہیں دا ٹھار عتیق لیو ای، میرے ہاں دی اگ دا کے کیتا ای۔ جتھے پیو دادا ہائی سر دیندا، اس سنگت دی پگ دا کے کیتا ای۔